چودھری دے گھر آ گیا، میرا پتر ہیٹھاں لہو۔ او میری گل سنیں نا چن، اتھے جا تے کوئی گل نہ کریں۔ چپ کر تے بیٹھا رہویں، کیوں چودھری اے تے آپاں نکے چودھری، وڈا چودھری، آپاں لینا رشتہ تے منہ شونہہ ذرا چھانڈ لا۔ شادی تے جگے دی ہوندی پئی کہ میری ہوندی پئی جیہڑا منہ شونہہ چھانڈ لواں؟ وے میرا پتر، پہلے جگے دی کر لئیے، مڑ تیری شادی کر لیساں۔ او میری گل سنیں نا، چبلاں ہر جگہ تے ماری جانا۔ پہلے شادی میں جگے دی کرنی اے، مڑ شادی میں تیری کرنی اے۔ تے چپ کر تے لہہ ہیٹھ تے اتھے چل۔ چودھری ککی پتہ نہیں اوہنوں رشتہ دیسی وی کہ نہ۔ بڑے بھور کھلار لو۔ اینوں نا اتھے چھاں تے ٹھال چا تے آ جا گا۔ ٹھیک اے۔ آئی دے لوکھاں۔ لہہ ہیٹھاں۔ توں وکھرا مگروں دی دروازہ بنا لیا، توں لہوی دا۔ او چنگا اے، چنگا۔ آ جا۔ وڑ دے وے میرا پتر، رولا رپا جدوں مرضی لوے۔ آ جا، آ جا۔ چودھری صاحب، چھوٹا منہ اے جی۔ ہاں۔ وڈی گل کرن لگیا۔ اچھا۔ آ جی کم کرنا پھیری دا۔ ٹھیک اے۔ اس پھیری دے کم وچوں جی میری پوری نہیں پے رہی۔ بیوی ہے، ہاں۔ گزارا نہیں ہو رہیا۔ ٹھیک اے۔ میں چاہنا جی کوئی نہ کلہ کو اک زمین جیہڑے نا رکھی تے مینوں دے دیو، میں آپے گڈی رکھساں تے جو تسی لیا میں تہانوں دتی رکھساں۔ بھائی جان، ایہہ تاں منڈا اپنے پنڈ دا لگدا ای نہیں ہیگا۔ پتہ نہیں ایہہ کتھوں آیا، کتھوں نہیں آیا ہیگا۔ جے اپنے پنڈ دا ہووے تے 1 کلہ کی، آپاں ایہنوں 2 کلے دے دینے آں، واہی رکھے۔ جے ایہنوں آپاں 1 کلہ دینے آں، چلو واہی بیجی دے وی دینے آں، جے کل نوں کسے پنڈ دے وچ کوئی حادثہ ہوندا، کسے کڑی نوں چھیڑدا ہیگا، اپنی تے جیہڑی عزت ہیگی اوہ مٹی چ رل جانی ہیگی اے، اوہدا کون ذمہ دار اے؟ ہاں چھورے، گل توں بڑی پتے دی کیتی، ایہہ گل سوچن والی اے۔ ہاں میاں، ایندا کی جواب اے؟ نہ نہ چودھری صاحب، میں اک مزدور بندہ، ایہہ سکوٹر تے پھیری لانا جی، ایندے نال گزارا نہیں ہوندا تے ایہہ میری بیوی اے جی، میں کسے نوں چھیڑ کے کی کرنا اے؟ تے نالے نہ میرے تے اج تک کوئی رپٹ اے تے نہ ای کوئی پرچہ اے، تے مہربانی کر کے 1 کلہ زمین دا مینوں دے دیو۔ او بی بی، ایہہ واقعی تیرا سائیں ہیگا؟ نالے ایندے تے کوئی رپٹ کوئی پرچہ تاں نہیں ہیگا؟ جے زمین لینی نے تے نالے اپنا شناختی کارڈ وی جمع کراونے پوسن، انہاں دی کاپیاں۔ جی چودھری صاحب، ایہہ میرا بندہ اے تے اسی جی غریب جیہے بندے آں، نہ ایہنے کدی چوری کیتی، نہ چکاری کیتی، نہ کوئی ایندے چ ویل ہیگا۔ تے مہربانی کرو، ساڈا گزارا نہیں ہو رہیا، ساڈی تھوڑی جیہی مدد کر دیو۔ چلو تسی زمین دے دیو گے، اسی کوئی واہ ووہ کے اپنا گھر دا نظام چلا لواں گے۔ بھائی جان، جیہڑا اپنا اوہ کھجی والا کلہ پیا ہویا، ہاں ہاں۔ اوہ جگہ ویہلی پئی ہوئی اے۔ ہاں۔ چلو غریب مسکین ہیگے نیں وچارے۔ ہاں ہاں۔ ایہناں نوں دینے آں، واہندے پھرن گے تے کھاندے پھرن گے، نالے پانی آ گیا۔ او پانی پراہنے نوں دوا چا۔ نہیں جی چودھری صاحب، اسی پانی نہیں پیندے جی، تہاڈی بڑی مہربانی۔ تے اسی ہن کدوں آویے جی؟ توں ایہہ کر اوئے، توں کل آ جاویں۔ جی ٹھیک اے نا؟ اینوں نال گھلساں بٹھیرے نوں، تینوں کلہ زمین دا وکھا آسی۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے نا؟ چودھری صاحب، بڑی مہربانی تہاڈی، چودھری صاحب، تہاڈی وی بڑی مہربانی۔ سلام ہووے جی۔ وعلیکم السلام۔ ایدھر دو جنے کون؟ السلام علیکم چودھری صاحب۔ السلام علیکم۔ السلام۔ بہوو، بہوو، بہوو۔ لگدا تے کوئی زمیندار ای اے، خیری خیری آیا ہووے۔ چودھری صاحب، میرے کول ٹریکٹر اے تے ٹرالی کوئی نہیں۔ تہاڈے کول ٹرالی کھڑی تے میں نا ٹریکٹر کوئی نہیں، ایہہ تاں مینوں دے دیو۔ ہاں۔ ایہہ بس ٹریکٹر ویچ لیا۔ اچھا، اچھا۔ تے دوبارے روسی کڈھاونا، میں کہیا ہن 26 ماڈل کڈھاساں۔ بھائی جان، کیوں تسی انہاں نوں مذاق کر رہے او؟ انہاں نوں ایہہ دسو کہ ساڈے ابا جی دی نشانی اے۔ اچھا، اچھا، مڑ نہیں لئی۔ ہن میری بھین کہہ رہی کہ ہن اسی نہیں ویچنے۔ میں جناب نوں پچھانیا نہیں، اپنا ناں تے دسو، نالے دسو کتھوں آئے نیں؟ دسنے آں چودھری صاحب۔ چودھری کوکی صاحب، میں تہانوں چنگی طرح جاننا، تہاڈا بڑا ناں اے۔ تے میں آ 277 چوں آیا جی، ننا چودھری میرا ناں اے۔ ہک میرا پتر باہر گیا ہویا، باہرلے ملک، تے ہک میرے نال جیہڑا اوہ ٹریکٹر ٹھلدا پیا۔ تے اے میری بیوی۔ تہاڈے لے اک میں بہت ضروری کم آیا جی۔ چاچا جی، تسی فکر نہ کرو، میرے بھائی جان دے جیہڑا وی ڈیرے تے آندا اے نا، اوہ خالی ہتھ نہیں جاندا۔ السلام علیکم چودھری صاحب۔ مہربانی جی، مہربانی۔ چودھری صاحب، اسی اس وجہ توں آئے آں، سانوں رشتے دی پچھ پئی۔ اچھا، رشتہ۔ ایہہ دسو تہاڈی زمین کی اے تے چھوہر کاروبار کی کردا اے؟ چودھری صاحب، میں تہانوں دسنا، ساڈی 40 کلے زمین اے۔ بھرا میرا باہر رہندا اے، تے باہر نا انگریزاں دے کھانے پکاندا اے، کک ہیگا جی۔ اوہدی 3000 تنخواہ اے جی اوتھے، تے میں ایتھے ٹریکٹر چلانا جی، پیلی پولی وی کرنا جی۔ صحیح، صحیح۔ ہاں جی، بڑا اچھا گزارا ہوندا پیا، رب دا شکر اے جی۔ ساڈی پتہ ای کنی زمین اے؟ 100 کلہ تے جیہڑی اسی واہندے پئے آباد اے، تے جیہڑی غیر آباد اے، سانوں گنتی چ ای کوئی نی۔ کوئی دریا چ پئی اے تے کوئی ریتاں چ پئی اے، ریگستان۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مڑ اللہ دتا تہاڈے کول بڑا کچھ اے۔ ہاں، تے چھوہر دے حصے چ مڑ 60 اک کلہ تے آ جاسی جی۔ بھائی جان، مینوں نا ایہہ لالچی جیہے لگدے نیں، لالچی ٹبر جیہے۔ نالے چاچا جی، ایہہ جیہڑے تسی 40 کلے دس رہے جے نا، ایہہ تاں ساڈے آٹے چ لون وی کوئی نئیں گے۔ مہربانی کرو، کھاوو پیوو تے اپنا رستہ ناپو۔ لے میاں، میری بہن جواب دے چھڈیا اے۔ لہٰذا تسی 40 کلے والے نیں، ساڈا 150-200 کلہ اے۔ تہاڈی ساڈی برابری کوئی نی، تسی جا سکدے او۔ اچھا جی صاحب، پر دیو چا، کی 100 کلہ تے کی 40 کلہ، تے نالے نا مینوں وی مار مار کے نا دو کیتی رکھدی۔ او چپ کر، تیریاں عادتاں ای بھیڑیاں، تاں تینوں ماردی اے، ذلیل دے بچے۔ چل دفع ہو جا۔ چوہدری صاحب، ویکھو تساں، کی اوچ تے کی نیچ، جیہڑے رشتے ہوندے نیں نصیباں دے ہوندے نیں، ایہہ اسماناں تے بندے نیں۔ ٹھیک اے، اساں تیرے بوہے تے بڑیاں امیداں لا تے آئے آں، تیرا ناں سنیا چوہدری ککی۔ ہن آ تے توں 40 کلہ تے 100 کلہ، رشتے چ کیہڑے 100 کلہ تے 40 کلہ ہوندے؟ میں تے اپنی برابری والے نال ای اپنی بہن دا رشتہ نہ کراں، تے میں تے جیندا کوئی 500 کلہ اے، اوہدا رشتہ کرساں۔ لہٰذا تسی تے کچھ وی نئیں نیں۔ جاؤ، دفع ہو جا ایتھوں، نوٹ جا میرے گھر چوں۔ اک منٹ چوہدری صاحب، اسی وگ جانے آں۔ ایڈی گل کوئی نی، توں وی چوہدری تے اسی وی چوہدری آں۔ 40 کلے نال کتھوں چوہدری بندے نیں تسی؟ چلو۔ من لئی، اسی 40 کلے والے چوہدری نئیں بن سکدے، توں چوہدری سہی۔ میری گل سن، ہک نہ ہک دن توں پچھتائیں گا ضرور۔ او جا پراں، کاواں دے آکھے ڈھور نئیں مردے۔ رب چڑیاں توں بعد مرا دیندا۔ چوہدری صاحب، ہکار نہ مارو، ہکار اللہ تعالیٰ نوں تاں غرور نئیں پسند۔ او جا۔ چاچا جی، تسی ہن عزت نال جانا اے کہ اسی بندے بلوا کے ڈانگاں چلوائیے تہاڈے تے؟ آ جاؤ۔ اٹھ وے پترو۔ 40 کلہ زمین تے آ کے رشتہ ویکھنا۔ تہاڈے گھر آ گئے سہی۔ نئیں بندہ کسے نال سلوک نال بولنا، بولنا تاں ہوش نال۔ نی مائی، چل اگے ہو۔ تمیز ای کونی اینے۔ ایہہ چوہدری بنی پھردے، انج لگدا ہیگا جیویں کسے دے گھراں وچ کم کردے۔ ایہہ تے ساڈے گھر دا ناشتہ ای نئیں پورا کر سکدے، ایہہ تے میری بہن دے کپڑے وی نئیں پورا کر سکدے۔ 50-50 ہزار دا اک اک سوٹ پاندی میری بہن۔ اچار لو، مصالحے لو، گرم مصالحے لو، بریانی مصالحے لو، مکس مصالحے لو۔ اچار لو، تازہ اچار لو، گھر دا پایا اچار لو، ٹانگر لو۔ جی بھائی جی۔ اچار چیک کرا پہلے۔ مینوں پہلے چیک کرا۔ کر۔ نمکو چیک کرا۔ لو جی۔ چھولے چیک کرا۔ گاہک واہ آیا، اللہ روزی دیسی۔ چل کوئی نی، گھیو گھیو آ جاسی۔ ٹانگر کونی؟ نئیں، ٹانگر کوئی نئیں۔ چلو ٹھیک اے، توں تے کھلو۔ ہاں۔ پیسے میں لے آنا، میں مڑ آ تے لے جانا۔ ٹھیک۔ ٹھیک اے۔ کنی کو دیر تک، کتھے گھر جے؟ آہ سامنے میرا گھر اے، میں ہنے آیا۔ ٹھیک۔ ایہہ جیہے بندے وی پئے نیں۔ بس ایہدا منہ کرارا کرو، کر لے، چلو خیر، کوئی گل نئیں، ایہناں دے صدق نال کھرے اللہ مینوں روزی دیوے۔ مصالحے لو، اچار لو، گرم مصالحہ لو، چنے لو، ریوڑیاں لو، نمکو لو، چھولے لو۔ یار، چنے ہن تیرے کول؟ ہاں جی جی، چنے ہن۔ یار، نزلہ لگا کھڑا، چنے دے دے۔ لوو جی لوو، چنے لوو۔ کی حساب دیویں گا؟ ایہہ جی 700 روپے کلو ہیگے نیں۔ یار، تے آ ویکھیں نا۔ ایہہ 400 کلو اے تے توں 700 نوں دسی کھڑا۔ او یار، 400 روپے کلو تاں دکان توں ملدے نیں، شہروں جتھوں لیاوی دے نیں۔ نئیں بھائی، 400 دیندے پئے نیں۔ چل توں 500 روپیہ دیویں، چل۔ کنے لینے نیں؟ کلو لینا اے۔ کلو۔ لے لو، لے لو، 500 دیویں، چل۔ ٹھیک اے۔ صاف صاف چھول دیویں، وچ چھلڑ نہ ہووے۔ اوہ نہ ہووے وچ چھلڑ پا دیویں ادھے۔ میں کوئی نئیں لینے۔ او بھائی جی، ایہہ جیہڑے چھلڑ ہوندے نا، چھلڑ چھولیاں اتے، اوہ ایہہ طاقتور ہوندے نیں، دماغ نوں طاقت دیندے نیں۔ بھائی، میں گریاں گریاں لینیاں نیں۔ نئیں یار، میں نا چھلڑاں میں نئیں لیندا۔ نئیں، میں ایویں سودا نئیں دیندا، میں مکس جیویں ہے اوویں دینے نیں۔ چلو، میں بازاروں لے لینا۔ تیری مرضی، تیری موج، تیری موج۔ تیری موج میاں۔ ابا، جیویں اوہ چودھری گلاں کردا پیا نا، اس نے میرا دل ایہی کیتا کہ اک میں چودھری دے منہ تے ٹھوکاں تے اک چھوہر دے منہ تے ٹھوکاں۔ تے نیول دیاں گلاں ہی بڑیاں کردا ای آ۔ او میرا پتر، جیندے گھر چ ویہوے نا، ایہہ کم نہیں ہوندے، ٹھوکیاں نہیں جاندیاں۔ توں مینوں ایہہ دس بھئی، ویکھ لے اس بندے، نہ پانی، نہ چاہ، نہ روٹی، ایڈا بدتمیز۔ مینوں تاں لگدا جیہڑا واپڈا دا کھمبا بیٹھا نا لمے نک والا، اوہدی اوہ جیہڑی بھین آئی، اس اوہنوں وی نہیں روکیا بھئی کڑیے چپ کر۔ بھائی رشتہ اساں نہیں دیندے، توں سدھا جواب چا دیو۔ ایہو جیہے نوں کوئی نہیں لتھی لائی نال۔ توں ہی کدا سن تے آئی آئی ہو بھئی چودھری ککی دی بھین ہے تے اتنی زمیناں نیں تے بڑی سوہنی ہے تے کڑی دے حق چ 60-70 کلہ ہوسی، لیکن سوہنی تے اوہ کائی نہیں آئی، لیکن زبان بڑی سوہنی ہے، توں آئی آری طرح پھیری ہے سو۔ وے منہ متھے تاں لگدی آئی، مینوں کی پتہ چبل اے۔ اماں، ویسے برا نہ محسوس کریں، ہئی او تیرے رنگی۔ وے میرا پتر، ایہو جیہیاں گلاں نہیں کری دیاں جیویں دی توں کردا پیا۔ او نہ فون کیتا سو نہ گل بات، آ جگا میرا پوترا آیا کھڑا۔ بسم اللہ، بسم اللہ۔ ماں صدقے جاوے۔ ابا جی، ابا جی۔ کی حال ہے؟ باؤ۔ ہور باؤ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک آ۔ بہہ جا، بہہ جا۔ بہہ جا، بہہ جا۔ ابا، ساری گھر خیر خیریت ہے نا؟ ساری خیر خیریت تے بیگ بڑا جھولے چ رکھی بیٹھا، مینوں لگدا کوئی سونے دیاں اٹاں، کوئی ڈالر، کوئی وڈی مڈی ہے۔ اور مینوں وکھاویں نا۔ ابا، اماں، وڈی مڈی ایندے چ کوئی نہیں ہیگی۔ دو قمیضاں ہیگیاں، اک شلوار ہے چوتھے توں پاٹی وچ۔ تے توں تے باہروں آیا، تے تیرے تے ایڈی اک بیگڑی ہے، کہ انہاں دے تاں ایڈے ایڈے بیگ ہن، وجہ کی بنی ہے؟ اوئے ابا، آپاں لٹے گئے، آپاں برباد ہو گئے، اپنا ککھ نہیں رہیا۔ ہائے، پاکستان دی اک کڑی آئی آ اوتھے میرے نال ہیلپر۔ اچھا۔ میں سبزیاں بناندا تے او مینوں کٹ کٹ کے دیندی آئی۔ اچھا، اچھا۔ ساڈا ویزا واپسی دا دوواں دا کٹھا لگیا ہے۔ ہاں۔ جہاز وچ میرے نال موڈھے نال موڈھا جوڑ کے بیٹھی آئی ہے۔ جیہڑیاں وچ دیندیاں آئیاں میڈماں چیزاں، او مینوں کھواندی آئی۔ میں کہیا بڑی چنگی ہیگی ہے۔ آہندی رات ہوئی کھلوتی ہے، لیٹ ہو جاسیں، تینوں کوئی لٹ نہ لوے، آ جا راتی ساڈے گھرے رہو تے وڈے سانجھرے وگ جاویں۔ تے آہندی بلے دیاں وٹیاں ہوئیاں سیویاں میری ماں بناندی، تینوں او وی شوق نال کھواساں اتے شکر پا کے۔ مینوں او سیویاں تے شکر کھچ کے لے گئیاں انہاں دے گھر۔ بس میں شکر تے سیویاں کھادیاں ابا۔ ہاں۔ اجے آخری چمچی چ منہ وچ آئی، او چھوہر ہل ہل چا گھتی، تئیں کپڑیاں نوں ہتھ پاوے۔ میں آکھیا، کی اے، کوئی شے لڑ گئی؟ آہندی، نہیں، توں عزت لٹ لئی۔ میں آکھیا، میں تیری عزت کدوں لٹی ہے؟ مینوں آہندی، چپ کر جا، نہیں تے میں اتھے کال چا کرساں 15 تے، تے پولیس والے آ جاسن، او تینوں بڑا کٹسن۔ میں آکھیا، توں چاہندی کی ہے؟ اس آکھیا، جنے پیسے ہیگے نیں، جنیاں پینٹاں ہیگیاں نیں، جنے باہر والے برانڈ جتیاں آئیاں میریاں، او سارا کجھ اوہنے لے لیا۔ آہدے بھرا دا رومال تے قمیض تے دھوتی پوائی چا ای سو، وچ دو قمیضاں تے اک شلوار پا دتے سو، جیہڑی میں تینوں دسیا اگے چوتھے توں پھٹی، پتہ نہیں بھرا دی آ سو کہ پیو دی آ سو۔ میں اوتھوں ابا پریشان ہو تے نکل تے اراں آ گیا۔ مینوں آہندی، تہاڈی بھوئیں بھوئیں ہے؟ میں آکھیا، ہیگی ہے 40 کلے۔ آہندی، 2 کلے ویچ تے اراں پیسے گھلیں، نہیں تے تیرے میں پیو نوں وی تھانے پھڑا کے لتر مراساں۔ تے جیہڑیاں اوہدیاں چھپینیاں، انہاں کول تیری ماں نوں وی لتر مراساں۔ ہن ابا میریاں گلاں سن کے آنے نہ تڈی رکھو۔ کالاں دی 2 کلے ویچو، تہانوں آپاں پیسے جیہڑے نا پھڑاویے۔ او تاں اٹھے۔ آ پہلے بیگڑی پھد، آ بیگڑی پھد لے۔ توں میرا پتر ای کوئی نہیں۔ توں باہر نقصان کیتی آ، میں 2-2 کلے پیو دادے دی ویچ تے تیریاں برنداں بھراں۔ اتھے بہہ جا۔ اترے ابا، تینوں میں آکھیا نا، اے بکلول نوں باہر نہ کھڑا، اے پاگل ٹلنا ہی نہیں نا۔ چپ کر، توں ایہدا سوہا ہی نہیں ہے۔ ایتھے پولیس آوسن، آپاں کساں جگہ ساڈا کچھ وی نہیں لگدا۔ بھجاؤ اینوں باہر۔ تہاڈا کچھ وی نہیں لگدا، ایندا مطلب میں غلط بوہے تے آ گیا۔ توں تاں بول، توں تاں میری ماں ماتا ہے۔ میں اس ٹائم تیری ماں کوئی نہیں ہاں۔ میرا پتر کنڈی لگ، جیہڑے پتر ایہہ حرکتاں کردے نیں، او جدوں دے آئے نیں اودوں ہی جاون۔ چل۔ او چبلا، اتھوں کار کراویاں کرائے تے، ایتھوں 2 من دانے چا تے دکان تے ماری آ۔ 6000 دا من اے، 12,000 کرایہ گڈی نوں چا دئی جا۔ توں کیوں بھین دے گھرے جا رہیا ایں؟ اوئے ابا، مینوں کی پتہ اوہنے میرے نال ایویں کر لینا۔ میں ابا، تیری یاد اوتھے مینوں بڑی آندی اے۔ میں اودھر آونا تیرے کول، ماں کول، بھرا کول۔ ہن مینوں اندر لکاؤ، باہر نہ بھجاؤ۔ او میرا پتر، تینوں پتہ اے حالات خراب ہن، توں کسے دے گھر کیوں جا تے رہیا ایں؟ او اج کل کسے دے گھر نہیں رہنا چاہیدا، دنیا فراڈ اے۔ توں ایں کر، مہربانی کر، کسے بیلی دے گھرے چار دن رہ جا، جسے معاملہ ٹھنڈا ہو جاوے نا، اس ویلے آ جاویں۔ ابا، میں ہن کتھے لگا وسداں؟ مینوں نہیں پتہ، ایتھے کھلوویں نا۔ اے، اندر وڑ جا۔ او، توں لگ جا مربعے۔ اے نہیں دسنا بھئی ساڈا جگہ کچھ لگدا، تے میں ذرا ویکھی آواں جو کدے گیا۔ جا، جا۔ چلو۔ ہیلو، السلام علیکم میری جان، کی کر رہے ہو؟ ہاں، ہاں، میں فری ہاں۔ اچھا، میری گل سن، پیسیاں دی توں ٹینشن نہ لے، میرے کول کریڈٹ کارڈ ہیگے نیں، اوہ میرے بھرا نے مینوں بنا کے دتے ہوئے نیں۔ نالے 1.5 کلو میرے کول سونا ہیگا تے بھرا میرا دو دناں واسطے شہر گیا ہویا اے۔ توں انج کریں کہ کل جیہڑا ہیگا نا، کل توں آ جائیں تے آپاں صبح صبح نکل چلاں گے، ناشتہ آپاں رلے ہی کراں گے۔ چل ٹھیک اے، میں فون رکھنی آں، کوئی ویکھ نہ لوے تے نہ کوئی سن ہی لوے۔ ٹھیک اے، اوکے میری جان۔ آ ہن کدھر جاؤں میں تالے مار کے؟ چوپی، میں تاں جا رہی آں آدی بھین گھر، تے تینوں میں ایہہ گل کروں آئی بھئی میں تالا دینی آں کھول۔ تیری طبیعت نہیں صحیح تے موٹر سائیکل اندر لا کے تے توں جو دو تن دن آرام کر لا۔ اوئے ہاں، ہاں، تیری گل ٹھیک اے، میری طبیعت نہیں صحیح۔ جے میں ایہہ کم نہ کرساں تے آپاں کھانا کدوں اے؟ اللہ دے بندیا، روزی دیون والا او سوہنی اللہ دی ذات اے۔ ٹھیک اے نا، سانوں پیسے نہیں چاہیدے، سانوں تیری صحت وی چاہیدی اے۔ میں آدی بھین کولوں 2000 روپیہ لے آساں تے کوئی دو تن چار دن لنگھ جاسن، توں سکون کر، تیری طبیعت نہیں صحیح ہیگی۔ ٹر ٹر تے تھک گیا تے بھکھ نال وی مر گیا۔ آ ہک بندہ تے بڈھی کھلوتے ہوئے، انہاں دا منت ترلا کرنا، جے کوئی گل بن جاوے تاں۔ آ میری گل سن، توں پریشان نہ ہو، نہ آدی بھین کول پیسے منگیں۔ آ دو چار پنڈ نے، میں پھر کے آ جانا، اللہ تعالیٰ کوئی روزی دیسی تے گزارا ہو جاسی۔ آ مگر کوئی شے چا آندا پیا کھنجی۔ او بھائی۔ پاگل ہو گیا۔ نہ یار بھائی، ادھر آ جا، ادھر۔ السلام علیکم بابا۔ وعلیکم السلام۔ کی چاہیے؟ کی حال؟ میری بھین واہ اے۔ واہ واہ واہ۔ باؤ۔ ہاں۔ مہربانی ہو سکدی میرے غریب تے؟ کیویں جی؟ میں بڑا پریشان ہاں۔ کیوں، کی ہویا، کی ہویا؟ دس۔ نہ رو نہ بھائی، رو نہ۔ مینوں کم کوئی نہیں لبھدا پیا۔ میں بڑیاں بندیاں نوں آکھیا مینوں نوکری تے رکھ لو۔ میں غریب بندہ پریشان ہاں۔ میرے کول کھاون نوں وی کوئی نہیں تے کدائیں رہون نوں جگہ وی کوئی نہیں۔ مینوں تسی ایتھے آدے کول رکھ لو کم تے۔ میں کم کیتا کرساں، مینوں دو ٹائم دی روٹی دے چھڈی کرے۔ اوہو۔ او بھائی، اوئے اسی تاں پریشان ہیگے ہی ہیگے آں۔ مینوں لگدا اے توں ساڈے توں وی زیادہ دکھی ایں۔ ہاں، ایویں گل اے۔ میں بڑا دکھی ہاں تے دکھاں دا مارا ہویا۔ میرا سہارا بن جاؤ نا بھائی جان۔ او بھائی، پریشان نہ ہو۔ توں مینوں ایہہ دس، پھیری پھوری لا لیسیں؟ باؤ، پیٹ دی خاطر پھیری لا لیساں۔ مڑ میری گل سن۔ ہاں۔ میری وی آ دو چار دن ہو گئے، طبیعت ہے بڑی خراب۔ اچھا۔ ٹھیک اے، میں تیرے واسطے اونی دیر کوئی چنگا چج دا کم لبھنا۔ میں تیرے نال ہاں۔ آ سکوٹر پھڑ پھیری والی، ایہہ توں پھیری لا، تے میں تیرے واسطے اونی دیر نوں کوئی چنگی جیہی نوکری لبھ لینا۔ نالے دوئی گل ایہہ اے بھئی پھیری لانی اے نا، تے ایمانداری نال جو رات نوں منافع ہووے، ادھے توں رکھ لویں، ادھے مینوں دے دیویں، تے آدا شناختی کارڈ وغیرہ مینوں دے چا۔ چوپی، اج مینوں بڑی خوشی ہوئی اے۔ ویکھیں نا، ساڈے ملک وچ وی انسانیت زندہ اے، ٹھیک اے نا؟ اگر سارے تیرے رنگا سوچن نا، تے یقین کر لے، ہک دوسرے دا احساس کرن۔ بھائی، میں تیری بھین ہاں، ایہہ تیرا بھائی اے، تے آہ دروازہ تیرے واسطے کھلا اے۔ تے توں میرا بھرا میرے کول رہ، تینوں کتے جاون دی ضرورت نہیں ہے۔ ایس ٹائم تاں بند پیا ہویا۔ آہو، میں ایہی جاندی پئی آں آپدی بھین ولے، تاں بند کیتا ہے۔ آ میرا شناختی کارڈ ہے با۔ ٹھیک ہے۔ تے ہن توں جا، پھیری لا، ایماندار نال شام نوں آ جاویں۔ ادھے پیسے میں دے دیں، ادھے توں ادھے لا۔ ٹھیک ہے با۔ چپی بیگ پھڑ۔ آئی نا۔ شامی ایتھے آونا، تسی کدھر جاؤ نے؟ اے ساڈا گھر ہے، اسی دی بھین نوں ہوئی آوی تے مڑ شام نوں آ۔ جلدی آ جاوے، او نا میں سارا دن تھکیا آواں تے تسی بوہے تے نہ آؤ۔ نہیں، نہیں، توں جا۔ آ جا بیگم۔ باؤ، آ بٹن دسی جائیں پکھے تے کتھوں چلسی؟ اے آ سوئچ لگا ہویا۔ ٹھیک۔ ایتھوں چلا۔ دھیان نال۔ ٹھیک۔ سمجھ توں باہر ہے، لینٹر سک گیا، اتوں وی سکا پیا ہے، تھلے وی سکا پیا ہے۔ اے مستری آیا نہیں بھئی لینٹر کھول لئیے، آ بالے بولے لاہون تے پلستر کرن۔ سمجھ توں باہر ہے۔ ہیں؟ اے کدے بھجا ہوندا بٹھیرا؟ خیر ہے سو؟ او خیر تاں ای، ہولی بھج، کی ہویا؟ کدوں ڈگنا ذلیل دے بچیا؟ چوہدری صاحب۔ ہاں۔ میں تہاڈے گھر دا کھادا نمک۔ اچھا۔ تے میتھوں نا، ہاں، جیہڑا ای میں گل کرساں، ہاں، حق تے سچ دی کرساں۔ جیہڑی تیری بھین جٹی نہیں، ہاں، او فون تے نا گلاں کردی پئی سی کسے بھائی نال۔ ہاں۔ او کہندی، اج شام نوں میں زیور زوور سارا کچھ کھون کے تیرے کول آ جاساں۔ یعنی کہ او بھجو ہے؟ ہاں جی۔ ایہہ گل جھوٹ ہوئی تاں مڑ؟ جیہڑی سزا دل کرے دے لے، بھاویں مینوں پھانسی لا دیا جے۔ اچھا۔ ہاں جی۔ ایندا مطلب ہے کہ اج اوہنے بھجنا؟ ہاں جی۔ چلو، میں بندوبست کر لاں۔ اس ٹائم ہے کتھے او؟ گھرے ہوسی، جا کے پتہ کر لو جی۔ چل، آ جا۔ ہائے ہائے، ہن وڈھن نال سارا چک لبھ لیا۔ مینوں لگدا پتہ نہیں گیا کدے جگا۔ میری گل سن۔ ہاں۔ میرا پتہ نہیں پتر کیہڑیاں گلیاں سمدا وندا سی۔ تیری مہربانی، میرا پتر لبھ جاوے، اونوں گھر لے آ۔ ہن گھر میں لے آؤنا، اتنے دن ہو گئے، جے پولیس آونی ہوندی تے آ جاندی، مینوں لگدا اونج ہی جھوٹ مریندا۔ پولیس آمدی آوے، میرا پتر تو میرا دل اودریا کھڑا، مینوں نہیں پتہ، میرا پتر لیا دے۔ او میری گل سن، اے تاں ہن سارا چک لبھ لیا ہے، چاند وی لبھن گیا ہویا ہے۔ مینوں لگدا ہے چک چ کوئی نہیں، چوہدری ککی والے چک چ ہوسی، ادے پتہ کریے۔ میں تاں آہندی پئی ککی دا ناں نہ لویں پیا، اگے اس بے عزت کر کے گھلیا، میں آہندی اس چک چ وی نہیں جانا۔ او میری گل سن، آپاں اوہدا قرضہ دینا ہے، آپاں اوہدے چوترے تے نہ چڑھساں، آپاں چک چ لبھنا کہ آپاں چوہدری ککی دے گھروں لبھنا ہے۔ اک واری اگاں ٹریں نا، اگاں صلاح کر لینے، آ جا۔ عادت ہی اس بندے دی کمنی ہے۔ توں میری پگ رول سٹی ہے۔ میں تیری ہن شادی اس بندے نال کراونی ہے۔ آ ہن سورج نکلن دے، جیہڑا صبح سویرے آیا، بھاویں او کمی ہویا، بھاویں نائی ہووے، بھاویں موچی ہووے، بھاویں کمبھار ہووے، کھوتی ریڑھی آلا ہووے، میں تیری شادی اس کنگال نال کرنی ہے۔ بھائی جان، میں اوہدے نال بچپنے توں پیار کرنی ہیگی آں۔ تسی میری اوہدے نال شادی کرا دیو۔ اور لوک پوڑی چڑھدے نیں تے اتاں ہک سیڑھی چڑھدے نیں، فیر اتلی، فیر اتلی، فیر اتلی، اتاں جان دی کوشش کردے۔ میں ترقی کردا، توں تھلے ڈگو مینوں۔ آ ذلیل دی بچی آ، 40 کلے زمین ہئی اوہناں دی، میں اوہناں نوں جواب دتا۔ میں چاہنا میری 500 کلہ یا 200 کلہ، میں نا 700 کلے والے نال تیری شادی کراں۔ اتاں جانا چاہنا، ترقی کرنا چاہنا تیرے سر تے۔ تے توں ذلیل دی بچی آ، جے اسے کنگال کول جانا ہے، تے میں مڑ 40 کلے نال نہ ویاہ دیواں ہاں۔ بھائی جان، فیر تسی میری کسے نال وی نہ شادی کرو۔ تسی میری مرن والی ماں نال وعدہ کیتا سی۔ ایڈے تسی جلاد کیویں بن گئے جے؟ غلطی تاں ہر دھی بھین کولوں ہو جاندی ہے، پر وڈیاں دا کم ہے چھوٹیاں نوں معاف کرنا۔ چوہدری صاحب، ایس گلڑی وچ پیسے تے سونا تے لے کے چلی سی تے نالے تہاڈی پگ وی رولی جاندے آ۔ بکواس نہ کر وے۔ او صحیح پیا آہندا ہے، بکواس نہ کر۔ آ سورج ابھرن دے، جیہڑا بندہ میرے متھے لگا، اوہدے نال تیری شادی کرنی۔ خبردار بول گئی تاں۔ بھائی جان، او توں زہر منگا لو۔ او مینوں دے کے نا تہاڈی عزت رہ جائے گی۔ تسی مینوں میں آہنا جیہڑی توں مینوں سزا دیندی پئی او، میری پگ رولدی پئی او، مینوں بے عزت کردی پئی او، ایڈا میرا ناں ہے تے میرا ناں مٹی چ رل جاوے۔ لہذا ہن میں تینوں سزا دینی دینی۔ تے بھراوا، پیار کرنا کیہڑا کوئی گناہ ہے؟ چپ۔ واہ میرے مالکا، میرے ماں پیو تاں مینوں گھروں کڈھ دتا، بھلا ہووے اوہناں دوواں جیاں دا جنہاں مینوں آودے گھرے رکھیا۔ اج دوسرا دے میرے ربا، میرا مان رکھیں، میری عزت رکھیں۔ اللہ اج اس گاہک دے متھے لاویں، جتھوں لمی دیہاڑی لواویں۔ ریوڑیاں لو، دال لو، ٹانگر لو، فریش اچار لو۔ آ جاؤ بچیو بالو، جگا پھیری والا آیا جے۔ بال ہی نہیں آندے پئے۔ ہاں، بال کتھوں آون؟ بال مسیتاں چ گئے ہون۔ جیویں وڈن نال میں اللہ نوں یاد کر کے آیا، نماز پڑھ کے۔ ہر بندہ ایویں کرے تے رزق وچ بڑی برکت پیندی ہے۔ چلو جگیا، دل نہ بھیڑا کر، کوئی نہ کوئی گاہک ہنے آ جاندا۔ آ جاؤ، جگا پھیری والا آیا نے۔ بھائی جان۔ او پھیری والیا، ایہہ دس کہ توں کنوارا یا شادی شدہ ایں؟ میں جی کنوارا۔ تے فیر تیری قسمت کھل گئی۔ آ میری بہن نال شادی کر، تینوں لے جا ایتھوں۔ میں نہیں ٹانگر مرنڈے والے نال شادی کر۔ میں کہندا کیوں نہیں کہ میں شادی شدہ ہاں؟ میں شادی شدہ ہاں نہیں، تے میں کس طرح کہہ دیواں؟ تسی میرے پنڈ چ کی کرن آئے نے؟ میرے زخماں تے نمک چھڑکن آئے نے؟ نہیں جی، اساں آدے پتر نوں لبھن آئے آں۔ کیہڑا تہاڈا پتر؟ او تہاڈا پتر تہاڈے کول کھلوتا اے۔ آہ ساڈا پتر اے، پھیری والا وی ساڈا پتر اے۔ او تسی تاں آکھیا ساڈے دو پتر ہن، تے ہک باہر گیا ہویا تے ہک آ اے، تے تریا کتھوں آ گیا؟ او ایہو ساڈا پتر دوآ اے، باہر گیا ہویا۔ جے تہاڈا پتر تاں باہر گیا ہویا، تے پھیری کیوں لاندا پیا؟ او ایہو ساڈا پتر اے، باہروں ایہہ آ گیا تے ایتھے کوئی رولا جیہا بنیا، میرے نال ناراض ہو تے میری بے عزتی دی پاروں ایہہ پھیری لائی ودا اے۔ اے ابا، ہاں؟ تسی دوویں کیوں رولا پائی کھلوتے نے؟ توں اینوں جاننا ایں، کون اے؟ اے میرا پتر، میں تینوں دسنی آں، اے چودھری ککی اے، میں رشتہ منگن آئی آں تیرے جوگا، ایہہ سانوں بے عزت کر کے گھروں کڈھیا۔ تے بس مڑ اماں، ہن ایہہ گل میرے کول سن لے۔ ہاں جی۔ ایہہ چودھری ککی، ایہہ کڑی نوں لے کے میرے کول آیا اے، کہہ رہیا ایندے نال شادی کر لے۔ جے ایہی گل پہلے سوچ لیندا، جدوں تیرے بوہے تے چل کے آ گیا اے، توں ہاں کر لیندا، تیرا سر اچا ہوندا۔ اودوں میرے خواب آہے اتاں، میں کیتا کسے امیر گھر نوں دیساں، انہاں دا صرف 40 کلہ، میں کیہا کسے 200 کلے والے دیساں۔ اوئے، تسی کیویں سوچ لیندے او اوئے؟ او دھیاں آلیو، او دھی اوتھے دینی چاہیدی جتھے بندہ اگلا دھی دی قدر وی پاوے۔ انہاں نوں نہیں دینی چاہیدی جائیداداں آلیاں نوں، جیہڑے کل نوں تہاڈی کڑیاں نوں ٹھڈے ماردے وتن۔ انہاں دا ہتھ ہووے، تہاڈی دھی دی گت ہووے تے گلیاں چھکی پھرن۔ اج توں کیہڑے منہ نال آ کے مینوں کہہ رہیا ایس کڑی دا رشتہ لے لے؟ او تکبر تے غرور والا ہمیشہ خاک وچ ملدا اے۔ اوئے اللہ دی لاٹھی بڑی بے آواز اے۔ او چاہوے تے چڑیاں کولوں باز مرا دیندا اے۔ او مینوں معاف کر دیو، میتھوں غلطی ہو گئی۔ اج مینوں سمجھ آئی، ہوش آیا کہ میں غلط آسوں، تساں صحیح ہے۔ ہمیشہ توں دھی بہن دا اوتھے کرو جتھے او راضی ہووے، تے کدی لالچ نہ کرو زمیناں دا تے جہیزاں دا۔ لیکن ہن توں گھبرا نہیں۔ ابا۔ ہاں جی۔ ایہہ ہتھ بنھ کے معافی منگدا پیا۔ ایہہ پنڈ دا چودھری اے، آن اے اور شان اے۔ میں رشتہ قبول کرنا۔ او میاں، ٹینشن لین دی نہیں ضرورت۔ ایہہ اج توں میری ووہٹی بنے گی۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔